لانت رب دي قاضي بين قاضي ترد ہوئے مشرقین قاضی قدر عشق دا عاشقاں صادقاں جگ مار دینی جہلین قاضی سچ آکھن تو عاشق نہیں مڑ دے تے کول ان کن تم سوا دے من قاضي رانج رب دے وچ جے تو وتا جانے تے ترجے عشق دے کیویں ودی قاضي حسن جاگتا تے جلوہ ذات ربی او ہیر ویکھے نال یقین قاضی نخش چاک دے رف تبارک اللہ تے خوش خط لکھیا خالقین قاضی صفا قرآن دائے او نبی نور ختم المرسلین قاضی شیطان لعین قاضی عقد بسم اللہ الرحمن الرحیم کھولا او الرحیم تھی سب دی قاضی پوچھا پوے نظر آنکھاں الحمدللہ آوے یاد رب العالمین
بخش رحمان رحیم اندر روز حشر مالک یو مدین قاضی تے پوجا صدق نو یا مستعین قاضی اهدنا السوا تل مستقیم اقا سدرات وے سرات اللہ عظیم قاضی لاکھ نعمتا نمتا علیہ جو اہلِ صفین قاضی مان حکم غیر مغتوب علیہم تیر تلقین قاضی تجنا شک کیتا یو گمراہ تے پڑ کے ویکھو لدا لین قاضی ایک وار جے رانجنا دید دوے اکھاں لکھ تین لکھ امین قاضی تے مونڈے کملی تری مزمل دی رنگلی ات یاسین قاضی نبی پاک ہویا چھڑو امتاں دا او رنج باج نامی جبین قاضی تیران جدید شہید حسین منو تکھیڑا شمر یزید لائین
قاضي متى چاک دہاس میرا مسجد سجد پئی ہاں نال یقین قاضی افرین قاضی پچھے عشق دے موت شہید منو آجت نہیں تجویر تکفین قاضی جوتی جان جان جے کرے قبول کھڑا نکر جاوے وچ زمین قاضی تے توکے بندیاں دے رب جاندا اے تے نال خیر لما کے رین قاضی دنال خیر ما کرین قاضی سولی چڑھنا تے ذرانا فکر عشق دے رمز آمین قاضی وارس کول زبان تو آر جانا او نیو عاشقاں دا مذہب دین قاضی